किराम इमाम बुखारी रहमत दा सही किताब यकीनन दा सही उतरे नंबर सही किताब के दे बुरा ये दा हदीस बोले सही असहुल हो दे असहुल कुतु इबादत किताब अल्लाह ये तो बोले हुई देखिए सुलासियत इमाम बुखारी ओ नबी अलैहिस्सलाम नदी पमाबेन के सिर्फ त्रे रावियां दे نو بموتا امام مالک موتا امام محمد اگم اصحول کو تو عبادہ کتاب اللہ موتا امام محمد ایک سنائیات سنائیات تو دو راویان دی پاکستان امام ابو نیفا صحابو مجلس کے ناس تے کنا ناگری حدیثو نقل کری دی کنا مطلب نو دی کی 22 دا سے روایتون دی چیزی کی درے درے راویان دی صرف نبی علیہ السلام اور امام بخاری پر درمان ہے کیونکہ حجت نہ شو موتا امام مالک کی موتا امام محمد کی غیر کی ثنائیات تھی کہ دو صرف راویان دی نبی علیہ السلام تا خبر پوچھو تو پونا شو زنگ حدیث بزرگان تا فرمائی کہ دیکھ بعد خبر دا سی دی کہ پاگی تا سو عمل نہ کرے نو دیکھ دیار لس خبر دا سی دی کنا کہ پاگی زنگ عمل نشتا دا خبر دیار لس اودی کہ اویا خبر ادا سی دی بخاری کی کہ زند اہل حدیث بزرگان و پاگی باندے عمل نہیں اویا خبر ادا سی دی کہ پاگی باندے دے اہل حدیث بزرگان و عمل نشتا او دا سی مسئلی دی کہ دیار لزدی کہ پاگی کی پاگی باندے عمل نشتا نمیسر نور قوی قوی دلائل شتا لکہ پیو مجلس کے درے طلاقہ کہ چاور کے درے طلاقہ سلور امامانوی دا درے طلاقہ زن اہل حدیث بزرگانو ادائیو طلاق امام بخاری رحمت اللہ علیہ باب تڑلے دے باب من اجاز الطلاق الطلاق دا باب دے بارا کے جا اخفل خضل درے طلاق اور دا دری شو دری دری دی دری سفیڑی دری دی دری سکان دری دی دری دزی دری دی دری سفیڑی دری دی دری طلاق ہم دری دی دا سلور امامان ہوئی برویان دے امندیان جماعت اسلامی دا ٹول بزرگان فرمائی چھے دری طلاق زنگ اہل حدیث بزرگان فرمائی او شیعگان فرمائی کہ پیو مجلس کی دری طلاق اور کدا یو طلاق دلتا امام بخاری باب کر لے دے باب من اجاز الطلاق الطلاق چاچے خپل خضر دری طلاق اور کدا دری شو یو نشو دے نبی علیہ السلام پا زمانہ کی دری طلاق کا یو طلاق نا دا مسلم شریف کی روایت شتا اچھا بچی دری طلاق اور کلو او ارادہ بے دے یو طلاق کولا دا بے ہوتا بار بار اورو تنما طلاق درکو در میں کہا یاد ولا رما درکو او مور تو لوے ما ولا طلاق ورکو دا سو شو ضرور شو کنا خدا یو دا نور تاکید دا بار کرر لفظ الطلاق و نوابه التاکید تین دیانتن لا قضاء چاہتے پر پر در طلاق ورکا اللہ ما شامی پتا و شامی کی فرمائی او غنیت دا تاکید کنا دا یو بار بار وطا او رئی دا یو اگے بارہ کے ابن عباس فرمائی کہ دری طلاق ہے ویو طلاق دا تاکید والا کچا وہ نبی علیہ السلام پر زمانہ کہ حضرت دری طلاق اور کہ دا بدریو یو بنو علیمر عجلانی رضی اللہ عنہ پخپل خدمت پر تہمت لگا جے جی بدکاری کرے دا اگے بدکاری نہ کرے صحابی نا غلطی شو درو صحابی درو کدی زنا کر اگر کدی نہ کرے نہ وا نبی علیہ السلام علیہ گواہان کو نشتا اس پر لعان کوئے پینزہ قسمہ بتا خورے پینزہ بدی خورے لعان ہاں پوئے گئے کہ نہ پوئے گئے ہاں پا علم باندے میں صحابی پوئے شو چھ ماں خود روح ہوئے دی وہ غزن پشانو اخد اللہ اولیو اس پر پسان لعنت او غزب نازل ہوندہ اللہ نما خود روح ہوئے لی دی لخبر خبر رست شو او سے ہوئے کذبت علیہا یا رسول اللہ اے دا اللہ رسول ما نہ غلطی شوی دا ما دروغ ہوئے لی دی زدہ اللہ لما فی گوارا صحابہ زبردست ہو گن ویدہ لعان پینزی قسمون خود نخو نشم قوارے اس مخی عبارت ہو رہے دا بخاری فطلق امراتو سلاسا قبل ان یامرہ النبی صلی اللہ علیہ وسلم فانفضہو رسول اللہ صلی اللہ علیہ اخبر خیلی دری طلاق ورکڑا دلے عام دا فیصلے نا مخ کے او نبی علیہ السلام نافذ فتح الباری کی ملکلی دری طلاق دری طلاق
امزور قاری کی ملکی لی دی چی درے طلاق درے طلاق دی یو شافعی دی یو حنفی دی تیسیر الباری ایل حدیث شر لکلے دا اقا فرمائی چی امام بخاری موقف دا درے طلاق پر یومن اس کی دری دی بعض خلق در خدل درے طلاق ور کی دا ایل حدیث انا فتور ور جدا یوشو بس خدل سرا وقت تی رئی دی با جہنم تزی درے طلاق درے طلاق یو نا دے دا سٹی رہ حوالے پیش کو لشم اخو بیا با خبر اگدش خبر پوشی کنے امام بخاری باب تڑھ لدے باب المصافحہ چلاس ملا ہوئے دوان لاسا ملا ہوئے وصاب حماد ابن المبارک بکلتا یا دے حماد دے امام ونیفا استاد اگران مبارک سر لاس ملاو کو بکلتا یا دے دوان لاسو سرا دوان لاسو سرا بلاس ملاوئے بخاری شریف کی وزن اہل حدیث کی کم بزرگان دی اگیو لاس ملاوئے بخاری شریف کی دو لاس ابن مسعود فرمائی وکفی بین کفی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں نبی علیہ السلام سے مصافحہ اکڑا زمان لاس تلی تو نبی علیہ السلام دا دو تلوک ماں بین خبر پوشے کا پونش دا دول خبری ضروری دی حکومت باقی علیہ السلام